السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اج دے دن تواڈے واسطے دین نو مکمل کر دیتا ہے، اپنی نعمت تواڈے تے پوری کر دیتی ہے اور تواڈے واسطے پسند کیتا تے دین اسلام نو کیتا ہے۔ معزز سامعین حضرات، میرے تو قبل مفتی صاحب نے ماشاءاللہ میرے واسطے گراؤنڈ بناتی ہے، میں اسی عنوان نو لے کے اگے چلا۔ بڑیاں قیمتی باتاں قرآن و سنت دیاں بڑے سلجھے انداز اندر بیان فرمائیاں۔ اللہ پاک انہاں دا بیان کرنا تساں سب حضرات دا سننا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ تواڈے سوال دا جواب میں بھی دینا ہونا ہے۔ مفتی صاحب نے تے کمال کیتی ہے نا، پر چلو کسی لئے طالب علم دا تکا بھی چنگا لگ جاندہ ہے۔ سورۃ طٰہٰ جو دساں گا انہوں کیا جا قرآن دی آیت پڑھ، موسیٰ علیہ السلام دی اکھاں دے جادو ہے، لا کفر دا فتویٰ قرآن تے۔ ساڈے جی اپنے خطیب نے نا چونکولی مسجد والے یہ انہاں دا فتویٰ ہے۔ چلو نام نہیں لگدا، نام نہیں، پتہ کی ہوندا ہے بعض دفعہ اچھا ایک منہجی بندہ بھی کسی ویلے ان کو مسٹیک ہو جاندی ہے سمجھن چ، تے اس واسطے جادو جڑا ہے نا یہ ہو جاندہ ہے، چل جاندہ ہے، انبیاء علیہ السلام تے چل جاندہ ہے۔ قرآن پاک نے صاف کیا سورۃ طٰہٰ کہ موسیٰ علیہ السلام ہے اور رسیاں سن سوٹیاں سن جڑیاں جادوگراں سوٹیاں، لیکن موسیٰ علیہ السلام نو محسوس ہو رہا سی، انہاں نو خیال ہو رہا سی کہ سپ نے۔ موسیٰ علیہ السلام دیاں اکھاں تے جادو دا اثر ہویا۔ قرآن کہہ رہے ہیں، چلو حدیث دا تے انکار ہو جائے گا، قرآن دا کون کرے گا؟ پھر کفر دا فتویٰ اگر کو لائے تو سوچ کے لائے۔ تو آئیے لوڑ پئی نا کسی لئے میں مضمون ہی سارا بیان کر دیں، آج ان موقع دے مطابق کیا کرا جے لوڑ پئی تو انہوں اگر محسوس ہویا لوڑ پئی تو میرا درس رکھیا جے 2-2.5 گھنٹے صرف اسے غلطی کراں گا۔ آج ہن جڑی بات کرنا چاہنا دین دا معنی ہے قانون۔ دین دا کی معنی ہے قانون۔ او بولی جاؤ، اللہ تواڈا بھلا کرے، دعاں جاننا جو بولی جاؤ، بولن جو فائدہ ہوندہ ہے، گل دی سمجھ ہوندی۔ دین دا معنی ہے ادھے بولے ہو، دین دا معنی ہے قانون۔ اوڈا دے ملے بیٹھے اوڑ دے قوم ہی بڑی دلیر ہے، ہمیں تو ڈرن ڈے
इत्थे है की ने गुज्जर वो भी दलेर, ओढ़ दे वो भी दलेर, ते तुसीं फिर किहड़े कोलों घबराण दे हो? जरा माशाअल्लाह हिम्मत ना बोलो। दीन दा मान है कानून, कानून बनान दा इख्तियार सिर्फ अल्लाह नू है और किसी नू नहीं। अल्लाह ने अपने बंदियां वास्ते जैसा बेहतर समझिया कानून बनाया, उन्होंने किताबी शक्ल अंदर यानी वही आंदी रही, फिर किताब बनी, उस सूरत अंदर आमिना दे लाल ते नाज़िल फरमाया। हुण वो जड़ा कानून आ गया, जो दीन आ गया, उन्होंने कर दिता मुकम्मल कि इहदे अंदर वाधे घाटे की लोड़ नहीं। ते जे किसी ने इहदे अंदर वाधा वधाया, फिर शरीयत ने उसका नाम की रखे है? अल्लाह पाक दे सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाते ने, फरमाया इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जे किसी ने कुरान पाक सुन के तुसी सुभान अल्लाह कह दोगे तो गुनाह नहीं होने लगा। सही बुखारी च आंदा है, नबी पाक दरस इरशाद फरमा रहे ने फजर की नमाज तो बाद ते आपने जिक्र किया एक बनी इसराइली बंदे का। पहले जमाने एक बंदा गाय लैके टुरदा जाए, थक गया तो गाय उत्ते बह गया। तवज्जो मेरे वाल, तवज्जो मेरे वाल यार, तुहाडी मेहरबानी अजे ठप लो, बाद च लाने हैं। जो दो तकरीरां का वक्फा हो ना फिर लाया जे, तवज्जो हट जाएगी। हुण तवज्जो करिया जे, आपने फरमाया बंदा हो गया सवार गाय ते, गाय इंसाना की तरह बोली, कहन लगी मैनू अल्लाह ने तेरी सवारी वास्ते पैदा नहीं किया। सारे सहाबा नूं ये गल अजब लगी, प्यारी लगी, ते सारे कहन लगे सुभान अल्लाह। आप दे बयान दे दौरान कहन लगे सुभान अल्लाह। ते जे तुहानू कोई गल समझ आ जाए ना कुरान दी इसदी, ते किते सुभान अल्लाह कह लोगे तो गुनाह नहीं। मैं नहीं तुहानू बार बार कहना, कहो बस ये मेरा नाले अल्लाह की तस्बीह बयान होती जाए। जिथे नबी पाक अलैहिस्सलाम दा नाम पाक आए, मुहब्बत ना दरूद पाक पढ़ते जाया जे, अल्लाह तौफीक अता फरमाए। आप फरमाते ने इन्ना खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूर मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालह व कुल्ल ज़लालतिन फिन्नार। फरमाया सारियां बातां तो बेहतर बात अल्लाह दी किताब है, और सारिया तरीकियां तो बेहतर तरीका मेरे मुहम्मद करीम अलैहिस्सलाम दा तरीका है। अगे हुण बात सुनिया ने, फरमाया शर्रल उमूर मुहदसातुहा, दीन अंदर जो नवा काम में ओ शर दो चीज़ां ने ना, शर दी जिद खैर, खैर दी जिद शर। फरमाया शर किदे अंदर है, खैर किदे अंदर है। खैर अल्लाह दी कलाम ते मुहम्मद अलैहिस्सलाम दे तरीके च। भाई समझ आ रही गल दी? खैर किदे अंदर है, अल्लाह दी कलाम ते नबी पाक दा तरीका, नबी पाक दा तरीका, इहदे विच खैर।
اور شر کی ہے دین وچ نوے نوے کام انہاں وچ شر تے شر لفظ تسی عام سمجھ دیو او فلانے تے شر نہ پھیرا شر شرارت فتنہ لڑائی جھگڑا جنی دیر ساڈے ملک اندر دین وے نوے نوے کماں تے بریک نہیں لگے گی پورے لیڈر تے پوری حکومت ٹل لالے اس ملک اندر امن نہیں آئے گا امن اوتن آئے گا جس دن دین میں نوے نوے کماں دیاں بریکاں لگیاں سعودی عرب تواڈے سامنے زندہ مثال اوتھے کدی آ کوئی ہویا بات امنی کتے روڈ بلا کتے کوئی احتجاج کتے کوئی احتجاج کتے جناب آج روزانہ مہنگائی بڑھ رہی ہے کتے کوئی گل کتے کوئی حالات ہیں نہیں پر امن کیوں اوتھے دین میں نوے نوے کم کرن دی کسی نو اجازت نہیں اسے واسطے کئیوں نو چنگا نہیں لگتا ملک اللہ اکبر اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے شر الامور محدثاتها دین میں نوے کم شر نے فرمایا کل محدثات بدعہ تے دین دی اندر جڑا بھی نواں کم ہے او بدعت ہے کل بدعت ضلالہ تے ہر بدعت گمراہی ہے وکل ضلالۃ فی النار ہر گمراہی جڑی بندے نو دوزخ میں لے جائے گی بہتر ہر بہتر تھی بہتر رام محمد والا مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا بدعت او جو بعد نبی دے نبی بناوٹ آئی ہر کم نما ہے بدعت ہر بدعت گمراہی جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا حضرات میں عرض کی کر رہا ہوں کہ دین دے اندر نواں نواں کم کرنا بدعت گمراہی ہے حضرات دین میں نوے کم کرنا بدعت گمراہی ہے جدوں اسی حدیثاں سنانے ہیں کہ دین اندر نوے کم نہیں کرنے ہیں پھر کئی میرے پرا لوکاں نوں مس گائیڈ کر دیندے نے کہندے نے ویکھو جے اسی نوے نوے کم کرنے ہیں تے اے بھی تے نوے کردے نے نبی پاک نے سپیکر میں تقریر نے کیتی اے سپیکر میں کردے نے اے بھی تے نواں کم نے نبی پاک نے کاراں تے سواری نہیں کیتی اے کار تے سوار ہوندے نے اے بھی نواں کم ہے نبی پاک دے زمانے اندر مسجد دا محراب توجہ میرے وقت پھسیاں چھڑ کے اڑ دیا مگر نسن ڈے ہو میں پھسیاں پہ مینوں تے سنو توجہ دا میرے وقت حضرات رب باتے توجہ فرما دینا آجے ہن کاراں تے بیندے ہو اے بھی نواں کم ہے بساں لاریاں تے بیندے ہو نواں کم ہے مسجد دا محراب نواں کم ہے مسجد دا مینار نواں کم ہے حضرات تن میرے دوستاں تے ویراں تے میں مثال دے کے گل سمجھاواں نواں کم کیڑا بدعت ہے دنیا دا نواں کم بدعت نہیں بدعت ہوے جو دین میں نواں کم کیتا جائے حدیث صحیح مسلم دی نبی پاک علیہ السلام فرماندے نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد فرمایا جیڑا کوئی دین اندر ایسا نواں کم کیتا جاندا ہے جیڑا دین تو پہلا ثابت نہیں ہے وہ مردود ہے وہ بدعت ہے اور بدعت دی پہچان میں تانوں حدیث پاک چوں کروائی ہے کہ بدعت کنوں کہندے نے دین
دین دے اندر کوئی نواں کم کرنا ایک ہے بدعت بدعت آہن منجیاں بڑیاں جا رہی ہیں جدو منجی لائی سی نا کدو کر کے لابیاں لاب لائی 15-20 مہینہ لگیا زمیندار آیا اپنیاں پہلیاں دے وڑ بنے تے چانتی مارن آیا ہے تے بڑی غور نال ویندا کہندا میں منجی جڑی لائی ہے منجی نے جڑ پھڑ لئی ہے منجی تا ہری ہو گئی ہے منجی بھی نظر آ رہی ہے لیکن منجی دے وچ کوئی چیزاں اپنے آپ بھی اگ پئیاں او میں تے نہیں لائیاں کدے ڈیلا اگ پیا کدے کوئی اگی کدے ٹیڈر سوانگ ہو گیا کدے نڑو گیا کہندہ ہے اس طرح کرو منو گجر کلونی دے وچوں کو بندے لب کے دے وہ مزدوری دے میں انہوں لاما تے میری منجی دے وچوں جنی ہیں بوٹیاں اگیاں نے اپنے آپ اے نڑو اے ڈیلا اے کوئی اے سواں کے انہوں پٹ کے تے باہر سڑ دینا حضرات ان جڑے سن پیٹو جنہ نو سی اپنا لالچ وہ کہندے نے چوری رہن دے نڑو ڈیلا بڑا ہوئے گا سونے پٹھے بننگے وڑ کے مال دے منہ پاواں گے کیوں جڑے پیٹو ہوندے نے انہاں نوں مالک دی فصل نال کوئی غرض نہیں انہاں نوں اپنے ٹھڈ نال انہاں نوں اپنے پٹھیاں دی پئی ہے مالک نوں اپنی فصل دی پئی ہے مالک کہندا ہو جے پٹھے پہنو جہنم وچ جڑے میری فصل نوں لے دے چلے نے بھئی گل دی سمجھ آ رہی ہے میں ہو جائے پٹھیاں نوں کی کرا کڈو ساتھیو دیہڑی پوری دیاں گا کوئی بچ رہن نہ دیا دے نہ ڈیلا نہ نڑو نہ سوانک پٹ دیو منجی میری صاف کر دیو بس منجی نظر آوے اصل فصل اور دیہڑی در بندے منجی دے وچوں گند صاف کر دے نہ بوٹیاں نو بڑھدے باہر کر دے ہن آگے نے پہلی ہو گئی ہے صاف تے ہن وٹ بننے تے آگے نے وٹ بننے تے ویکھیا انہاں کہ ایتھے بھی نڑو چھوٹا اگ پیا کھبل گھاہ بھی اگ پیا ہے ڈیلا بھی اگ پیا ہے اے کہندے نے ہتھاں نال نہیں پٹیا جا رہا جا بچیا تو کئی لے کے آ انہیں کئی رمبا لے آندا ہے اینوں لگے نے کھوتر زمیندار دی نظر پہ گئی ہے کہندہ نہیں اے نہ کھوترے آجے کیوں چوری صاحب تساں آپ نہیں سی کیا آج جنہ ڈیلا نڑو کہا سارا پٹ دیو او بھائی میں تو انہوں کیا سی فصل دے وچوں پٹو جدو فصل دے وچ چگے گا فصل نو دے گا نقصان جدو فصل تو باہر اگے گا پھر دے گا فائدہ پھر بڑے ہونگے بڑھ کے مال دے منہ پاواں گے ہونگے پٹھے جدو دین دے وچ نواں کم ہوئے دین نو دیندا نقصان جدو دین تو باہر دنیا دے نوے کم ہون پھر دے نے فائدہ اور پائیوں کا دی سمجھ آئی رہے آجے بدعت اللہ اکبر ہونے میں تبرانی کبیر دی حدیث پڑھ لگا ایک پکھا ہلکا جا چلا دے چل سکتا تھے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا ممشا الى صاحب بدعت ممش مولانا منشا صاحب اتھے آجو تجھے بابے بن گئے آجو اچھا اللہ پاک تندرستی دے اللہ صحت دے شفا دے یہ ساڑھے جی بچپن دے ساتھی نے ماشاءاللہ بارونک آدمی نے اللہ شفائے کامل عاجل عطا فرمائے ساڑھے بھائی عبدالحفیظ گجر صاحب جنہ نے ماشاءاللہ آج دے پروگرام دا اہتمام کیتا ہے آج ہی پچھلے ٹائم انہوں دا پتیجے دا بڑا سخت ایکسیڈنٹ ہویا ہے میں ہوں بچے دی عیادت بھی کر کے آیا صاحب فراش بچہ اللہ کو دعا کرے آجے اللہ اس بچے نو شفائے کامل عاجل عطا فرمائے اور بھائی بھی سامنا تے میرا چونکہ پرانا دوستانہ تعلق کے عمر بھائی ہوئے بھائی غلام رسول صاحب ہوئے تے بھائی رمضان صاحب کھولے حسین اج نظری کتے آ رہے تے بھائی عبدالحفیظ صاحب انہاں دے والد صاحب جنہاں نے ماشاءاللہ انہاں دی تربیت کیتی دینی بڑے سلفی آدمی اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے آج انہاں دی اولاد نیکی دا کم کر رہی ہے
اولاد دی تربیت نہ کیتی ہے اللہ پاک اپنی رحمت نہ اس اولاد نو انہاں دا اچھا صدقہ اللہ انہاں دا صدقہ جاریہ بڑھائے حضرات ان بات توجہ فرما دینا رے عرض کر دیتا ہے میرے پیغمبر فرما دینے ممشا الى صاحب بدعت لیوکرہو فقد عانا على حدم الاسلام نبی علیہ السلام فرما دینے جیڑا بندہ کسی بیتی بندے کل گیا کادے واسطے لے جو وقت کے راہو او دی تعظیم کر دیا ہویا او دی حوصلہ فضائی کر دیا ہویا جیڑا بندہ کسی بیتی بندے کل گیا ہے فرمایا فقط اعان علی حدم الاسلام اس بندے نے دین نو ٹان میں جو دی مدد کر دیتی ہے اور میرے پیغمبر دے فرمان تو ثابت ہویا جڑا دین وے نوے نوے کم کردہ ہے وہ دین نو ٹھندا ہے جڑا دین وے نوے نوے کم کردہ ہے وہ دین نو گیراندہ ہے کیویں گیراندہ ہے میں تھوڑے سامنے منجی دی مثال پہ دینا سا اور منجی جس ویلے لابیاں نے لا دیتی ہے ایک دن کا انہوں نے لایا ہے اور انہیں پھڑیاں نے جڑاں دے کولو نکلیاں نے نویاں نویاں شاخاں جڑ چونا اکھ جی نکل جی اکھ او دے تو تکڑا نہیں نکلی ایک ادھروں نالی نکلی ایک ادھروں نالی نکلی ایک ادھروں نکلی کنیاں نالیاں ایڈا بوٹا بن گیا یہ میرے رب دی قدرت جس ویلے اس نالی دے ادھروں نالی نکلن لگی ہے اجے نالی نکلن لگی ہے تے ڈیلا پڑ کے چھال مار کے دی جگہ مل کے کھلو گیا نالی اتھی رہ گئی دوجے پاسوں پھر نالی مد کر کے نکلن دی ادھر پڑ کے سوان کا کے کھلو گیا نالی پھر اتھی رہ گئی ادھروں نکلن لگی ادھر نڑو آ گیا گویا کہ منجیدہ رہ گیا اوہی ایک تیلا چانچ پھرا مل لیا بوٹیاں نے جدو بوٹیاں اگ پئیاں اصل فصل گر گئی جدو دین وے بتا عام اصل دین گر جاتا ہے کیویں گرتا ہے ایک تے میں مثال دی تھی دوسری مثلا اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرما دینے فرمایا جب مفتی صاحب بیان کر رہے سن فرمایا جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پاک پڑھدا ہے اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل کردا ہے حدیث تے اے سنا دیتی ہے اور میرے دل اندر خیال آیا تواڈے دل اندر آیا تیجے دے اندر شوق آیا کیوں نہ ہوے اسی سونے پیغمبر تے درود پڑھیے جدوں پڑھن دی واری آئی تے ہاتھ اندر پھڑا دیتا بدتی درود جعلی درود جڑا نہ نبی پاک تو ثابت نہ صحابہ تو ثابت او پھڑاتا ہن جتھے جگہ مرنی سی مسنون درود نے گل دی سمجھ آ رہی ہے جتھے جگہ ملنی سی مسنون درود نے اوتھے جگہ مل لئی بدتی درود نے بدت پل گئی سنت پیچھے رہ گئی بدت اگے آ گئی ہن ذرا میں ابن ماجہ دی روایت تھوڑے سامنے پڑھا ہن ذرا گراؤنڈ بڑی ہن ذرا میں ابن ماجہ دی پڑھا اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرماندے نے میرے اتنا تو نے ایک مثال دیتی ہے نا میں تو جو بڑیاں مثالاں دینیاں نے قرآن حدیث چوں سیڈاں تو گل سمجھانی ہے تانوں اج اس مہینے دی مناسبت نال ہن ذرا بات تے توجہ فرما دینا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سیلی امورکم رجال میرے پیغمبر فرماندے نے ان قریب تواڈے نال معاملے پیش آن گے کچھ لوگ ایسے آن گے یطفئون سنتا جڑے اللہ دے نبی دیاں سنتاں نو مٹان گے وَيَعْمَلُونَ بِالْبِدْعَ اور بدعتاں تے عمل کرن گے مسنون درود فضیلت کی دی دسی اصلی درود دی
جدوں فضیلت دسی میں درود پڑھن دے فائدے میرا تہاڈا سارے بھراواں دا شوق پیدا ہویا درود پڑھیے جدوں پڑھن دی واری آئی حضرت لیاؤ دیو کیڑا پڑھاں تے پھڑا دیتا بنتی درود پھڑا دیتا جالی پھڑا دیتا بناوٹی جتھے جگہ لینی سی سنت درود نے اوتھے آ گئی بدعت یطفئون السنتا ایسے لوگ آن گے جڑے سنت نو مٹان گے یعملون بالبدعت بدعت عمل کرن گے سنت مٹائی میں نے آج تو کو 3-4 سال پہلے اے ہوئی مہینہ سی اکاڑے تو کال آئی قاری صاحب کی حال ہے ٹھیک ہے اے میں کہمام اگے کھلوتا ایتھے لکھے ہے جشن عید میلاد النبی دی خوشی اندر داڑیاں فری منیاں جان گیاں میں کہہ لے پہلا بھی سمجھ آسی حدیث دی پر آج پوری سمجھ آ گئی یطفئون السنت و یعملون بالبدع سنتاں نو مٹان گے بدعتاں نو عام کرن گے حضرات میرے دوستاں تے ویراں ان بات را توجہ فرما دینا جے سنتاں نو مٹان گے تے بدعتاں تے عمل کرن گے سنت نو مٹان گے تے بدعتاں تے عمل کرن گے ہن حضرات توجہ کریا جو نہ لوکاں دی نشانی کی ہوئے گی نشانی سماعت فرمایا جے فرمایا وا یؤخرون الصلاۃ ام مواقیتھا دے سونے پیغمبر فرماندے نے انہاں لوکاں دی نشانی او نمازاں نو او دے ٹائم تو لیٹ پڑھن گے لیٹ ماشاءاللہ مولانا قاری محمد حنیف ربانی صاحب ماشاءاللہ تشریف لائے نے نماز ادا فرماندے نے تے تسی ان زیارت فرما لئیے ہن میرے وال دھیان کرو تھوڑی دیر تو بعد توڑے سامنے جلوہ افروز ہون گے انشاءاللہ خطاب فرمان گے حضرات توجہ فرمان دے جایا جے توجہ ایک قربانی نہیں سدے تو ایک نے بہرو ماشاءاللہ 2 قربانی گئے بلکہ 3 ہو گئے 3 ہو گئے ماشاءاللہ حضرات ربادرہ توجہ فرمان دے جایا جے توجہ میرے دوستاں تے ویرہ ان گاتے غور کرے آجے میرے نبی نے شانی بھی دس دیتی ہے کہ سنتانوں کیڑے مٹان گے بدعتاں تے عمل کیڑے کرن گے فرمایا جڑے نمازانوں او دے ٹائم تو لیٹ پڑھن گے ہن آئیے ذرا تلاش کریے نمازانوں ٹائم تو لیٹ کیڑے پڑھ دے نے کیا اہل حدیث لیٹ پڑھ دے نے نہیں ساڑھے تو ہی ٹائم نے کوئی مجبوری نہ کدھر لیٹ ہو جائے تو گل بکری ہے جڑے قصدن جنہ دے ٹائم ہی لیٹ مثلا رمضان دی اندر فجر دیاں نمازاں دا ٹائم سارے دا تاڑے برابر ہو جاندہ ہے حتیٰ کہ کئی ساڑھے تو بھی پہلا 2 منٹ پڑھ لیتے ہیں جو ہی رمضان گزرے آتے نالی فجر ادھا گھنٹہ لیٹ ہوگی دن چڑھے کیا رمضان میں نمی نہیں ہوندی اور رمضان وچ اگر اے افضل ٹائم سی تے بعد وچ افضل کیوں نہیں رہا کیا کتے شریعت وچ ہے کہ رمضان میں فجر دا ہو ٹائم تے بعد وچ ہو ٹائم تو انہوں میرے خیال میری غلطی سمجھ کوئی نہیں آ رہی پلا ہوئے نہیں آ رہی ہے سمجھانی دے میں آیا تو انہوں حضرات ان باطرہ توجہ فرمان دے آجے عرض کر دیتا کہ نبی پاک علیہ السلام فرمان دے نے جیڑا دین اندر نوے کم کر دائیو دین نو ٹھان دائے جس پر اسی لوکاں دیاں ایسین بڑھانے ہیں لوکاں نو ایسی سمجھانے ہیں کہ دین اندر نوے کم نہ کرے آجے پھر لوکاں نو مسگاڑ کیتا جاندہ ہے اسی بھی نوے کرنے ہیں تے ایوی تے کر دینے حضرات اسی دین دی اندر نوے کم نہیں کر دے سپیکر دی تقریر دا مسئلہ سپیکر دین وے نواں نہیں اے دین دے وچ نہیں دین تو باہر جس سپیکر دین دے وچ ہوندا کسی دی نماز سپیکر تو بغیر قبول ہی نہ ہوندی دین دے وچ نواں کم کرنا بدعت دین تو بار نوے کم کرو دیاں اجاز دانے سپیکر دین تو بارے سواری دین تو بارے فرمایا والخیل والبغال والحمیر لترکبوها وزینہ ویخلق ما لا تعلمون
تہاڈی سواری دے واسطے پیدا کیتے نے کئی سواریاں سی او پیدا کراں گے جڑیاں تسی جانتے ہی نہیں ہن سکوٹر موٹر سائیکل کار بس ٹرک نو صحابہ جان دے سن بولیے اے نویاں سواریاں نے نا یا اللہ ہن نوی سواری تے سوار ہو جائیے کیونکہ کئی سارے بھرا کہندے نے بھی نواں کام ہے فرمایا لے ترکبوہا اے نویاں جڑیاں سواریاں پیدا کرنیاں نے کادے واسطے نے انہاں تے سوار ہویا جے اللہ سونے کہندے نے بدعت ہن بات تے غور کریا جے فرمایا بدعت ہوے جو دین دے اندر نواں کم ہوے سواری دین دے اندر نہیں جڑی نبی پاک دے زمانے دی سواری ایک دے تے سوار ہوو گھوڑے تے ہوو اونٹ تے ہوو او وی جائز ہے لیکن جڑیاں نویاں نویاں سواریاں آئیاں نے انہاں تے سوار ہونا بھی جائز ہے ہن بات نہ توجہ کر دینا یارے ہن کریا گیا مسئلہ محراب دا محراب جڑا دین دی اندر ہے لیکن نواں نہیں حضرت زکریا نے بڈھے بارے اللہ تو دعا کی دی بیٹے دی تے فرشتیاں نے بشارت دے دیتی ہے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب اللہ پاک ارشاد فرماندے نے حضرت زکریا جدو فرشتیاں نے پتر دی بشارت دیتی کتھے سن محراب وچ نماز پڑھ رہے سن کیا نبی زکریا نے بدعت میں نماز پڑھی ہے بدعت ہوے ہاذا ما لیسا منہ جو دین چو پہلا ثابت نہ ہوے جو دین چو پہلا ثابت ہے وہ بدعت نہیں تے جڑا محراب ہے یہ قرآن چو ثابت ہے بدعت نہیں ایہو جیاں گلاں کر کے لوکاں مس گائیڈ کرنا رہا مسئلہ مینار دا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قرب قیامت حضرت عیسیٰ آسمان تو اترن گے کتھے اترن گے بیت المقدس مسجد اقصی دے مشرقی سفید مینار تے مینار بھی حدیث تو ثابت ہو گیا ہے بھی بدعت نہیں دین وچ نواں کم کرنا بدعت دین تو باہر جننے چاہو جائز کم سارے نوے نوے کرو حضرات تو جس ویلے اسی لوکانو اے ذہن سازی کرنے ہیں لوکانو دین سمجھانے ہیں پھر کئی مفتیاں آڑے آ جاندے نے وہ کہندے نے اسی بھی کہنے ہیں کہ دین وے نوے نوے کم نہیں کرنے ہیں لیکن ویکھو جی ایک بدعت ہوندی ہے سیئہ ایک بدعت ہوندی ہے حسنہ حسنہ کر لو سیئہ نہ کرو میں بڑا حیران ہاں ایسے مفتیان تو ایسے علماء تو ایسے خطباء تو ایسے مقررین تو جڑے لوگوں میں اس طرح مسگائیڈ کر رہے ہیں میں انہوں نے پوچھنا میرے معزز علماء کرام میرے دوستو ذرا انہوں نے پوچھیا جے میرا بھی سوال ہے انہوں نے پوچھیا جے کہ تانوں تے پتہ چل گیا کہ بدعتیاں دو قسمان ہیں ایک بدعت حسنہ تے بدعت سیئہ لیکن میرے پیغمبر فرماندے نے کل بدعت ضلالہ میرے پیغمبر فرماندے نے ہر بدعت گمراہی ہے تسی کبو کوئی بدعت چنگیاں نے کوئی بھڑیاں نے میرے نبی فرماندے نے ہر بدعت گمراہی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ المدخل الى السنن القبرى للباقی دے اندر حسن سند دے نالنا دا فتوہ ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے فرمایا کل بدعت ضلالہ وَإِنْ رَآهَا النَّاسُ حَسَنًا نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے لوگوں ہر بدعت گمراہی ہے اگرچہ لوگی انہوں حسنا کہن اور میں نہیں کہہ رہا ایک پاسے آئیدہ مفتی آئیدہ عالم دوسرے پاسے نبی پاک دا صحابی فتوہ دے نبی پاک دی حدیث دی روشنی چھے وہ کہے کہ کوئی بدعت حسنہ نہیں اگرچہ لوگن حسنہ کہن کوئی بدعت حسنہ ہو سکتی کل بدعت ضلالہ
دین میں جیڑا بھی نواں کام نے بدعت گمراہی ہے۔ اللہ اکبر۔ حضرات ان باتنا توجہ فرما دے گا، جے دین دے اندر ہر نواں کام بدعت ہے اور ہر بدعت گمراہی ہے۔ گمراہی دا ٹھکانہ کیڑا ہے؟ گمراہی دا ٹھکانہ ہے دوزخ۔ میرے پراؤ اللہ دی قسم، اہل حدیث تواڈے دشمن نہیں، تواڈے خیر خواہ ہیں، تانوں دین سمجھاندے نے۔ صحابہ کرام بیتی تو انہی نفرت کر دے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ صحیح سنن نبی داؤد چے ایک بندے نے انہوں سلام کر لیا کسی بندے دے ہاتھ، بھائی تو چل لیا تو عبداللہ ابن عمر میرا سلام کہیں۔ حضرت عبداللہ بن عمر نے سلام فرما دے نے میں نو پتہ چلے آؤ بندہ دین میں نوے نوے کم کر دے، اگر تے گھر سچی اس بندے نو میری طرف سلام دا جواب نہ دے بھی، صحابہ تے بیتی بندے دا سلام نشان قبول کر دے۔ صحابہ تے اینی حوصلہ شکنی کر دے تے ساڑھے مسلمان اسے نبی دا کلمہ پڑھ کے تے دین میں نوے نوے کم کہ جی میں مفتی صاحب دس رہے سن نا کہ 603 سال بعد نبی پاک علیہ السلام تو 600 سال بعد محفل میلاد دا آغاز ہویا، 600 سال بعد محفل میلاد تے جشن میلاد دا آغاز ہویا اور جلوس دا آغاز جیڑا 1898 دے اندر کراچی تو ہویا ہے اور عید میلاد جیڑا ہے اتے سیاہ الحق دے دور دے میں شروع ہویا ہے۔ حضرات چارے چیزاں جڑیاں نے نبی پاک دے زمانے دیا نہیں، جشن میلاد میرے پیغمبر دے زمانے دا نہیں، محفل میلاد میرے نبی دے زمانے دا نہیں، جلوس میلاد میرے نبی دے زمانے دا نہیں، عید میلاد میرے نبی دے دور دا نہیں۔ اے چارے دیاں چارے چیزاں بات دیاں نے دین میں نویاں نے، جو دین میں نواں کام میں بدعت ہے، بدعت گمراہی ہے، گمراہی پھیلان والے دا ٹکانا میں نہیں کہندا، نبی پاک فرماندے نے دوزخ ہے۔ رک جاؤ، چھڑ دیو، مس گائیڈ کیتا جا رہا ہے تانوں، بیتیاں دی حوصلہ فضائی نہ کرو، بیتیاں دی حوصلہ شکنی کرو۔ اگر لوگ آج حوصلہ شکنی کرنی شروع کر دیں 2 سال نہ ننگن اے مولوی اڑن کے کہن گے واقعی دین وچ چیزاں کوئی نہیں، بلکہ ان کہن لگ پے نے ہوں تے سوشل میڈیا تے ایک نہیں کئیاں مفتیاں دے بیان آن لگ پے، کئیاں مفتیاں دے، اہل حدیث نہیں غیر اہل حدیث۔ ایک مفتی دا بیان میں وہی سنن دیا ہاں جڑا بیان میں بھی آج تو کو 10 سال پہلا دا دین دیا، میں کہلا خیر ہوگی تائید ہو گئی یا او مفتی وہی گل کہہ رہے جڑی میں کہنا کہ جشن دی گل باچ کران گے، نبی پاک دی تاریخ ولادت دا تعین کسے صحیح روایت جو پیش کرو۔ کوئی کہندا ہے نبی پاک 12 نو پیدا ہوئے، کوئی کہندا ہے 10 نو پیدا ہوئے، کوئی کہندا ہے 9 نو پیدا ہوئے، کوئی کہندا ہے 8 نو پیدا ہوئے، کوئی کہندا ہے 10 محرم نو پیدا ہوئے۔ صحیح تھنٹک روایت صحیح سند دے نال ایک بھی نہیں، میرے رب نو پتہ ہے کیڑے مہینے تے کیڑی تاریخ نو میرے نبی پیدا ہوئے، ہاں دن اللہ نے دسیا وہ سوموار دا دن ہے۔ اب تسی بھی 9 ربیع الاول تے رٹا نہ پائی پھریا کرو، 9 ربیع الاول دی تے کوئی کچی بھی سند نہیں، کتے کو کچی بھی روایت نہیں، کتے کچی ہو رہی۔ ہن دیکھو غیر اس گل نو منن لگ پے نے، غیر جشن دی گل بات ہوئے دی پہلا تاریخ دسو۔ میرے نبی جشن منان نہیں آئے، میرے نبی مشن پھیلان آئے۔ فتح مکہ آیا تھوڑی خوشی سی، فتح بدر ہوئی تھوڑی خوشی سی، حنین دی فتح دی تھوڑی خوشی سی، کسے ایک موقع تے دسو میرے نبی نے جشن منایا ہوئے، سات باجا ٹہول کتے ایک ہی جشن نہیں۔ مشن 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 امرتو ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ، میں نو حکم ملیا ہے میں انہی دے لوکنا لڑ دے رہنا ہے، میرا مشن ہے میں لڑ دے رہنا ہے جب تک وہ کہنا
دیں کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں. میرے نبی کہہ رہے ہیں میں مشن لے کے آیا اور صحابہ نے مشن جاری رکھیا. اللہ تیرا شکر ہے آج اس مشن مصطفیٰ نو اگر تھامے تے اہل حدیث نے تھامے ہیں. وہی مشن لے کے جماعت چلی ہے. حضرات اور بات تیرا توجہ فرما دے جے عرض کر دیتا ہے میرے پیغمبر فرما دے نے فرمایا بیتی بندے دی حوصلہ افزائی نہیں کرنا. جڑا بیتی بندے دی عزت کر دیا نے دین نو ٹان وچوں دی مدد کی دی. ایک بدعت کردا ہے ایک بیتی دی عزت کردا ہے. جن نے بیتی دی بھی عزت کی تھی وہ حوصلہ افزائی کی تھی انہیں بھی دین نو ٹایا. ساڑھے ویچ بھی ایک مولوی آیا ہے ٹکا کے بیٹا کرن دے ہے. کرونا میں سارے دربار بند انہیں پاک پتن دا سفارش کر کے کھلا کے کی تظیمی قیام کرن دیا. غیر اللہ کے تظیمی قیام عبادت ہے. غیر اللہ کی عبادت کر رہے ہیں. کتے پیر صاحب فوت ہوئے انہیں اتھے جا کے پھوری تے فاتحہ خانی کرن دیا. ایتھے کو کرے تے بدعت اتھے کرے تے جائز. کتے گندیاں عورتوں تصویراں کھچا رہے ہیں. کتے گندے شوہاں جا کے چٹکلے چھڈن دے ہیں. علماء دی توہین کر رہے ہیں. تے ساڑھے کئی بندے وہ پیچھے بندے بڑے آ جاتے ہیں. جدو نہیں سی نا جمعیاں ادو بھی جلسے ہوتے سن. جدو مر جائے گا پھر بھی ہونے تساں محتاج بناتا ہے دین ودا. بخلائے ہوئے لوگ نے وہ اہل حدیث بخلائے نے جڑے کہندے نے وہ تو بغیر رونق نہیں ہوتی. مولانا علی فرمانی صاحب دے پیچھے جمعہ پڑھ کے دیکھا جو رونق ہوندی ہے کہ نہیں ذرا تو انہوں گلیاں چلگا نہیں لبڑی. منہجی نے کیا ہے بدعت کر دے نے رد کر دے نے بدعت. تے تسی ہونے بندے نو بلاؤ جلسیاں دے تے پھر نال نے کاروبار بنائی نہیں لینے نے. تو دین سنان آیا کہ تے کٹے بیچے اینے لینے نے. اور میرے پیارے ہو سنو جڑا بیتی مولوی بیتی ہے بدعت کرتا ہے جب تک وہ توبہ سوشل میڈیا تے سر عام نہ آئے تو اسی انہوں بلا کے وہ حوصلہ افزائی کرو. میں نہیں کہندا نبی پاک نے کہا ہے جڑا بدعت کرتا ہے وہ دین نو ٹاندا ہے. جڑا وہ عزت کرتا ہے دین وچ ٹان وچ وہ مدد کرتا ہے. جڑا بدعت کرے وہ بھی مجرم. جڑا وہ توقیر تے عزت تے حوصلہ افزائی کرے وہ بھی مجرم بھاویں اہل حدیث کہلائے. سنیے ذرا ازیاء حدیث اپنے نو نتار رہے ہیں دوجے نو نتار رہے ہیں. اللہ اکبر. بس وہ دو تین دلائل ذرا دا جواب دے کے بات ختم کرا. سب تو پہلے میں عرض کر دیتا ہے کہ دین اندر نوے نوے کم کرنے بدعت نے اور بدعت کرنا گمراہی ہے. گمراہی کرنا والے دا ٹھکانہ جنت نہیں بلکہ دا ٹھکانہ دوزخ ہے. اور آئیے میں عرض کیتا ہے جشن میں لاتے محفلے میں لار دین میں نوے کم نے لیکن کئی لوگ کی نو شریعت جو ثابت کرن دی ناکام کوشش کر دے نے. پہلی دلیل کی پیش کر دے نے سورہ یونس ایت نمبر 50 تے 58 سننا. قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا ھوا خیر مما یجمعون. اللہ پاک ارشاد فرماندے نے سونے پیغمبر دی تسی کہہ دیو کہ اللہ دے فضل تے او دی رحمت ہے انہاں نو چاہیے خوش رہن راضی رہن. شیخ صاحب آگے آ جاؤ تشریف لے آؤ آ جاؤ. اچھا انہاں نو چاہیے خوش رہن راضی رہن. ہن ذرا غور کرنا ایڈا با میں پڑھے ہے نا اے لفظ فل یا فراہو فا آ گیا مع تاکید واسطے لام آ گیا امر دا. ہن سیگا اے ذرا غور کرنا اے سیگا اے امر دا حکم ہو رہا ہے تے باب کیڑا بندا ہے فارحا یفرحو. اے باب ہے اور اے باب لازم دا ہے جڑے علماء نے جان رہے ہیں. باب قاری اقبال صاحب اے باب ہے لازم دا تے لازم دا معنی کی ہے ان کو چاہیے اللہ کی رحمت اس کے فضل پر خوش رہیں راضی رہیں. لیکن انہوں نے جشن و ثابت کرنے واسطے باب لازم نو بنا دیتا باب متعدی معنی بدل دیتا. باب لفظ باب لازم دا
रब नूं भुलेखा पाना चाहते हो कि अल्लाह ने गलत लफज कर लिया कुरान च? अल्लाह नूं भुलेखा पाना चाहते हो? अल्लाह ने लफज कर लिया बाब लाजम दा ते माना कर दिता मुतद्दी दा। इनको चाहिए कि खुशी मनाएं। अब खुशी मनाना कितने तर्जमा है? जरा मेरे ग्रामर दी रूह नाल तर्जमा करके तो बखा दे। इत्थे तो माना खुशी मनाना बनता ही नहीं। इत्थे की है? जिस वेले अल्लाह पाक तुहानू अपना फजल या रहमत देवे उस वेले ओदी रहमत ते फजल ते राजी रहा जे, खुश रहा जे। हुण मेरे अल्लाह दियां रहमत दियां कई किस्मां ने, उन्हां दे विचों एक बड़ी अजीम रहमत केड़ी है? वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पैगंबर अल्लाह पाक दी रहमत बन के आए ने। हजरत दी जात भी रहमत है, हजरत दी बात भी रहमत है, हजरत दा तरीका भी रहमत है, हजरत दा फैसला भी रहमत है, हजरत दा पेश करदा निजाम भी रहमत है। फरमाया मेरे नबी दी जात ते राजी रहो, वो जो हुक्म देवे बात करे ओदे ते भी नक मुंह ना वटो, राजी रहो। ओदे तरीके तो ही नक मुंह वटना। मेरे नबी दा तरीका, रकू जांदे हाथ चुके, रकू तो उठदे हाथ चुके, ए मेरे नबी दा तरीका। फबिज़ालिका फलयफ़रहू, जो भी नबी दा तरीका है ओदे ते नक मुंह ना वटो, राजी रहो। आई इस लफ़ज़ ते कुरान दी आयत दा माना। मैनू दुनिया दा कोई बंदा इहदा माना करके देवे फिर मुतद्दी दा किवें करेगा? इत्थे माना और भाइयों कुराने पाक दा लफज बदलना भी कुफर है और कुरान दा माना बदलना भी कुफर है। जदों माना है फलियफ़रहू, चाहिए कि खुश रहें, तू माना करे कि खुशी मनाए। सिर्फ इस वास्ते माना किया जा रहा है कि जश्न मिलाद साबित हो जाए, लेकिन नहीं इत्थों नहीं होया। गल ही गलत है, माना ही गलत कर गए हैं। दूसरी दलील देखो जी, जश्न मिलाद इस वास्ते साबित है कि अबू लाब ने मनाया। ले चंगा बंदा लभ्या सो, पूरे मुसलमानों च को मुसलमान ही नहीं लभा जी। अबू लाब ने मनाया इस वास्ते जायज़ है कि अबू लाब ने मनाया है। किवें मनाया है हुण सुनिया जी। है जी अबू लाब मर गया, ख्वाब अंदर ना हजरत अब्बास नूं मिलिया ते कहंदा मेरा बड़ा बुरा हाल है। अलबत्ता सुहैबा ने मैनूं आके दस्सिया सी कि तेनूं अल्लाह ने भतीजा दिता है। मैं उंगल दा इशारा कीता जा तू आज़ाद है। वो जरा मैं मिलाद मनाया है ना, बस उस उंगल चों मैनूं पिलाया जांदा, बाकी मेरा बड़ा भैड़ा हाल है। पूरी दुनिया दे लोग इकट्ठे होके मैनूं ये गल किसी सही सनद चों साबित कर दे। इमाम सुहैली ने गल लिखी है रोज़ुल अनफ दे अंदर। इब्ने हशाम दी शरह है किताब, जड़ी हदीस की किताब नहीं है, उहदे ने लिखी है कि बुखारी के अलावा सब ने लिखा, किसी एक का नाम नहीं लिया, मन घड़त। असल बात की है सही बुखारी किताबुन निकाह, सही बुखारी किताबुन निकाह। रवायत कौन कर रहे ने? उर्वा बिन ज़ुबैर, सहाबी नहीं ताबी नहीं। हजरत उर्वा बिन ज़ुबैर फरमाते ने कि कहते ने कि अबू लाब दी एक लौंडी सी, इन्हें आज़ाद कर दिता है और इन्हें आज़ाद किया। लो बातना तवज्जो फरमाते ना दे। जिस वेले अबू लाब मर गया और याहूबादो अखले ही बेशर्रे ही बा दिखलाया गया अपने अहल में से किसी को ख्वाब में बुरी हालत में। हुण सही बुखारी दे लफ्ज़ ने, मैं जिहड़ी गल कर लगा तुहानूं समझाण लगा, तो उस लफ्ज़ ते तुसां गौर करना है और उस लफ्ज़ नूं फड़ लो। ये बयान करते हैं कि अबू लाब ने लौंडी आज़ाद की नबी पाक दी विलादत की खुशी विच। मैं कहना पूरी दुनिया दियां किताबां कुरान दी दियां तारीख दियां खोलो, मैनू सही सनद दे नाल एक रवायत पेश करो, एक पेश करो, सिर्फ एक जिहदे विच ये होवे अबू लाब ने अपनी लौंडी नबी पाक दी विलादत की खुशी विच आज़ाद की। नहीं दिखा सकोगे। नारा तकबीर, हाँ आज़ाद ने की है। किस
کس موقع دے؟ عرب دے اندر غلاماں لونڈیاں نو آزاد کرن دا نیکی دا تصور موجود سی عرب دے اندر، اور لوگی اپنے غلاماں تے لونڈیاں نو نیکی سمجھ کے آزاد کر دے سن، اور اس کاموں میرے پیغمبر نے جاری رکھے، شریعت نے جاری رکھے آئے۔ حضرات جڑی بات کرنا چاہنا ماں، ہن ابو لہب نے نیکی سمجھ کے لونڈی آزاد کر دیتی ہے، تے جس ویلے مر گئے آئے نبی پاک دی ولادت میں لات دی خوشی وچ آزادی دا کتے لفظ نہیں، ویسے انہیں نیکی سمجھ کے آزاد کیتی ہے۔ حضرات جس ویلے مر گیا ہے، مرن تو بعد اپنے اہل وچوں کسے نو خواب ملے ہے، ہن او دا اہل کیڑا ہے؟ بیوی او دی تے پہلا فوت ہو گئی ہے، تے بیٹے او دے دو نے عتبہ تے موتب، بیٹے او دے دو نے عتبہ تے موتب۔ کئیاں لوکاں نا عتبہ تے عتیبہ دو بیٹے بنائے نے کہ عتبہ تے عتیبہ انہاں دے ول نبی پاک دیاں دو تیاں دی شادی ہوئی سی، ام کلثوم تے رقیہ دی۔ اے روایت سندن ضعیف ہے، عبدالعزیز بن عمران راوی دے وچ جھوٹا ہے۔ نبی پاک دیاں بیٹیاں دی شادی ابو لہب دے پتراں نال کتے نہیں ہوئی، کوئی دی صحیح سند نہیں۔ ڈائریکٹ حضرت عثمان نہ یکے بعد دیگر نکاح ہوئے ہیں۔ عتیبہ نامی ابو لہب دا پتر ہی کوئی نہیں، صرف دو بیٹے، بیٹا خاموشی بچے۔ عتبہ تے موتب، حافظ میرے حجر رحمہ اللہ نے صحابت لکھے ہے، فتح مکہ دے موقع تے دونوں مسلمان ہوئے، اس تو پہلا ایک کافر نے، اس تو پہلا ایک کافر نے، تے ابو لہب بھی کافر ہے۔ ہن کافر نو خواب آیا، او دے پتر کافر نے، تیاں کافر نے، کافر نو خواب آیا تے خواب اندر ملیا کون؟ کافر۔ غلطی سمجھ آ رہی ہے؟ خواب کنوں آیا ہے؟ خواب کنوں آیا ہے؟ تے خواب ملیا کون ہے؟ کافر۔ کافر نو خواب آیا، خواب جو ملیا کافر۔ اچھا کیا ہونے کافر دی خواب سچی ہے؟ لوہنی بڑے ماجہ دی حدیث دی زیارت کرو۔ اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرماندے نے خواب دیاں تین قسماں نے، مومن دے خواب دیاں تین قسماں نے۔ فرمایا کدی شیطان والو ڈرونا خواب ہوندا ہے، شیطان والو ڈرونا۔ جدو برا خواب آوے نبی پاک نے فرمایا کسی کے بیان نہ کرو، برا خواب آوے کسی کے بیان نہ کرو، 3 مرتبہ اعوذ باللہ پڑھو، کھبے پاسے تھتکار دیو 3 مرتبہ، اس برے خواب دا اثر زائل ہو جائے گا۔ تے جے بہتے ڈرونے خواب ہون لگ پہنا تو پھر اپنی قبر دا علاج کراؤ۔ ہاں طبی نسخہ جے، جس بندے نو قبض ہو جائے تے قبض نال اندر انہوں کسی لئے موشن لگ جان، گیس ہو جاندی ہے، گیس دماغ نو چڑھ دی ہے تے ڈرونے خواب آنے شروع ہو جاندے ہیں، وہ اپنا طبی علاج کرائے۔ اللہ اکبر۔ کدی بندے دے نبی پاک فرماندے کدی بندے دے خیالات او دا خواب بن کے آگئے، تے آپ فرماندے نے کدی مومن نو سچا خواب بھی آ جاندہ ہے۔ اور حدیث پاک تو پتا چلیا کہ مومن نو بھی کئی مرتبہ خواب غلط آ جاندہ ہے۔ چلو مومن نو جھوٹا خواب آ سکتا تے کافر نو تے بالاولا جھوٹا خواب آئے گا۔ اور میں دعویٰ کر لگا ماں اے ابو لہب دے پترا نو یا اے دے اہل نو جڑا خواب آیا ہے، خواب دے اندر ملے آئے، اے کہندہ میں ایتھوں پہ لایا جانا وَأَشَارَ إِلَى النَّكِيرَ، انہیں اپنی انگل دے انگوٹھے دے درمیانی جگہ وال اشارہ کیتا ہے، کہندہ ایتھوں پہ لایا جانا۔ میں کہنا اے خواب جھوٹا ہے، اے خواب غلط ہے، کیوں غلط ہے؟ اور اے خواب دی اندر آیا میں ایتھوں پہ لایا جانا، ایتھوں سکون ملدا ہے، باقی میری بڑی حالت ہے۔ اللہ پاک فرما دینے تبت یدا ابی لہب و تب، ابو لہب تیرے دو میں ہاتھ برباد ہو جان۔ اور جڑی چیز نو میرا اللہ برباد کرے او دے چو سکون آ سکتا ہے۔ پتہ لگا قرآن سچ ہے، چکا پردہ خواب جھوٹ ہے، اور ایک خواب میلاد النبی دے جشن دی دلیل بنیا نہیں۔ تیسرا عمر بن قتیبہ عن ابی، یہ روایت کردہ ہے، اور عمر بن قتیبہ کون ہے؟ نبی پاک تو سینکڑوں سال بعد پیدا ہویا،
اور راوی مجہول، یہ کسی کو پتہ ہی نہیں سچا کہ جھوٹا ہے. وہ کی کہندا ہے جہاں پتہ ہی نہیں کون ہے بغیر واسطے دے. وہ کہندا کہ جدوں نبی پاک دی ولادت ہوئی ہے اللہ پاک نے چوتھے اسمان تے نور دے ستون گڑ دیتے، لہذا لائٹاں ثابت ہو گئیاں لائٹاں لاؤ. اللہ بھی لائٹاں لائیاں تسی بھی لاؤ. پھر جبریل نے 3 چنڈے گڈے، ایک بیت المعمور تے، ایک نبی پاک دے گھر تے، ایک بیت المقدس تے، لہذا چڑیاں ثابت ہو گئیاں لاؤ. اللہ بھی میلاد منایا ہے، فلانے بھی میلاد منایا ہے، فلانے بھی منایا ہے. ایہو جیاں جھوٹیاں روایتاں پیش کر کر کے پہ کہندے نے. وہ دی حقیقت میں تو دس دیتی ہے نا. یہ صحابی نہیں، تابعی نہیں، پہچان والا مجہور راوی جدی روایتاں کوئی اعتبار نہیں. مجہول بندے دی روایت محدثین قبول نہیں کرتے. آج یہ ذرا ہن لوکاں نے کہہ دیتا کہ لائٹاں ثابت ہو گئیاں نے. ہن لائٹاں کی نے کروڑاں روپیاں دیاں لائٹاں اس موقع تے لا دتیاں جاندیاں نے، کروڑاں دیاں لائٹاں لائیاں نے. ہن انہاں لائٹاں دا فائدہ ذرا سوچ کے مینوں جواب دے آ جے. اے جنیاں لائٹاں لائیاں گئیاں نے، لائیاں جانیاں نے، انہاں لائٹاں دا فائدہ اسلام نو کو ہویا ہووے، کسے غریب نو، کسے مسکین نو، کسے یتیم نو. تے جدا فائدہ نہیں ہویا تے قرآن کی کہندا ہے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ. اللہ پاک فرما دے نے تبذیر نہ کرو، تبذیر نہ کرو. تبذیر کی ہے، تب توجہ بھائی میرے بات، تبذیر کی ہے. ابے نے آکھیا پتر میں ذرا مصروف ہاں تے پہلی ویل حال واہ گیا ذرا بی دا چھٹا ماریا. پتر اندہ ابا میں فیس بک ویکھنی ہے ٹائم نہیں. ابا دا اٹھ اندے دا پتر چھتر مارنے تینوں. پتر بگڑ گیا، لے ابا پھر میرا بھی چھٹا لے لئی آج. ہن بگڑیا پتر ٹر پیا، انہیں جناب چولی پا لیا بی کنک دا، منجی اپنا منجی دا، باجرے دا، جوار دا. ہن لگا گسے نہ جدوں وٹ دے نیڑے آ دے مارے زور دی چھٹا پہلی وے 2-4 دانے دے باقی سارے باہر. آ جڑے پہلیوں باہر وٹوں باہر گئے نا اینوں کہندے جے تبذیر. گل دی سمجھ آ گئی جے؟ اینوں کہندے نے تبذیر، جڑا کسے کام نہیں آیا. اللہ کہندا ہے وہ کام نہ کرو جڑا کسے کام نہ آوے. اے لائٹاں لانیاں کسے کام اسلام دے فائدے چ کسے یتیم غریب نوں دا فائدہ. تبذیر تے تبذیر تو شریعت منع کر دیے. لائٹاں لائیاں مل تے بجلی چلائی چوری دی. نہیں سمجھ آئی؟ وہ کو سمجھ آئی دے کہ نہیں؟ لائٹاں لائیاں نے بے جناب لائٹاں مولے آگے لا دیتیاں نے تے کونڈیاں تاراں تے ڈریکٹ لا دیتیاں نے. اور نبی پاک دا میلاد منایا جا رہا، جشن منایا جا رہا ہے. تے جشن کی میں منایا جا رہا ہے بجلی. آواز نہیں آئی بجلی. اور تو میں پہلا کیا سی اڈا دے محلے جا گجرا دے محلے جا ڈر دے کیوں بولو حضرات عرض کر رہے ہاں. اور لائٹاں تے لا لیاں نے کروڑاں دیاں لیکن بجلی چوری دی. جیس میں غلط گل کراں تے میں ثابت کرنوں تیار ہاں. چلو میرے نام میں بخاواں گا بجلی چوری دی ورتی جا رہی ہے. فتح مکہ دے موقع دے بنو مخزوم قبیلے دی بی بی دا کیس میرے نبی کو لا گیا ہے. سونے پیغمبر فرماندے رہے دے ہاتھ کٹے جان گے نے چوری کی دی ہے. بڑیاں سفارشائیاں میرے نبی فرماندے نے میں قطعی طور تے اللہ دی حد اندر نرمی نہیں کراں گا حتیٰ کہ میری بیٹی فاطمہ بھی ہوندی اگر وہ بھی چوری کر دی میں ہاتھ کٹ دیں دا. وہ جس چوری تو میرے نبی نو اینی نفرت ہے تو وہی چوری دی بجلی بال کے تو پیغمبر دا جشن منائے. اے پیغمبر نال محبت نہیں شریعت نال بغاوت ہے. پھر ہویا کی جلوس کڈیا، جلوس ڈیک لاتے، ٹول بجاتے، ساز بجن ڈے نے. اے جشن منائے جا رہے ہیں.
اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کنا دے اندر سات واجے دی بات پہ گئی. حضرت عبداللہ بن عمر نال نے میرے پیغمبر فرما دے نے عبداللہ ٹریا میرے آقا نے کنا پھر انگلیاں لے لیاں نے. سات واجے تو اینی نفرت ہے کنا پھر انگلیاں رکھ لیاں. عبداللہ جتھے دی بات بند ہوئے گی دسی. حضرت عبداللہ نے دسیاں تے نبی پاک نے کنا چوں انگلاں کڑیاں اور جڑے سات واجے تو جڑی بینسری تو جڑے ٹول دی آواز تو جڑے جناب چھنکیاں تے چھنکاراں دی آواز تو میرے پیغمبر نو اینی نفرت ہے کنا پھر انگلیاں رکھ لیں تاکہ اس نجس تے منحوس آواز میرے کنا وچ نہ پوے. اج تو پیغمبر دے میلاد دا جشن منائے تو بھنگڑے بھی پائیں تو اتھے رقص بھی کریں تو ڈھول بھی بجائیں تو سات واجے بھی بجائیں تو وہی کام کریں جدے تو میرے پیغمبر نو اذیت سی جدے تو میرے پیغمبر نو نفرت سی تو وہ کم کر کے کہیں میں پیغمبر دا جشن منایا اور پیاریا سن لے اتمام حجت ہو گئی اے نہ کمی میں کسے دسیا نہیں تینو دلیل نہ دس رہے ہیں. اے پیغمبر نہ محبت نہیں شریعت نہ بغاوت ہے. اگر نبی نہ محبت کرنا چاہنا ہے دین دیاں حداں دے وچ رہ. اللہ سنو دین دیاں حداں دے وچ رہن دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.